ایک نعرہ سنو تو میں بلا تاخیر اپنے استاد محترم حضرت علامہ مولانا پروفیسر ملازم حسین کوثر صاحب نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء حق اہل سنت۔ سارے احباب درود پاک محبوب مصطفیٰ دی پاک ذات تے محبت عقیدت نال کریم آقا دی پاک ذات تے درود شریف پڑھ سو جمع الحمدللہ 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 نحمده ونصلی علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين الہی رحم کر بڑا نازک زمانہ ہے دلوں میں بغض رکھتے ہیں بظاہر دوستانہ ہے آئے تھے جس کام کو وہ کام نہ بگڑے سر جائے تو جائے مگر اسلام نہ بگڑے چنگیاں دے لڑ لگم میری جھولی وچ آ پھل پئے اتے بریاں دیجے سنگت کی تم میرے پچھلے کی تی رل گئے کیوں لینی اروار دی کمبھی دیرے کملا بہو پار تو مدیاں چاگینی تے کو غفلت دی آنی در گئے تیرے نال تے جھوکا لڑا گینی تو سم گینا زدی سے جو ادیت بہو مغرور مڑ کے بھنا گینی بس دو گا جب بازی انہاں دیے کوثر جڑے رب رسول منا گینی نہ کر مار اس شاہی دا یا شاہی نال ننے سے اے شاہی ایک بھی اجڑ ویسیا وضاحت افسوس ملے سے اتھ ناز کی تئی بلڈنگا دا لگی کوٹھڑی چال کرے سے محتاج ہے دو گز کفنی تا کوثر دیکھا پیسے یا نہ پیسے نیک نصیب جنہاں دے ہو دل پڑھو ویدن نیک سبب دل کو جھکا کر گھن
بھیا متا بخشی جاؤ ہن رب دے شالا بد قسمت بیلی کوئی نہ ہوئے اتے وانگ ابو جہل دے آب کوثر تے بیٹھا رہا نسی پیتا نال عقل دے وہاں قسمت ہے صدیق عمر دی لئے نال رسول دے یاری روزہ پاک مڑے دے پہنی تے پیراسن عمرہ ساری دیکھ لکھا کو اتے ڈرنا جدڑی ایوے وقت انسان تے آوے دے بدل غما دا جڑا گج بھی پوے تھی پیو تو پتر جدا ویندے نہیں کھڑتا کو لے کہے دے کوئی جب مقدر سہی مکلا ویندے ہن لکھ احسان اہی دے کوثر جڑا اوکھے ویلے الوا ویندے ساڈا بس ہے قرآن سناون لوگو کوئی مننے یا نہ مننے اتے دوہے جہاں نے ماریا ویسی جڑا حد قرآن دی بھنے اتے مالی دا کم ہے یارو مشکا بھر کے اتے بوٹیاں آن پلاوے ادا مرضی قلب نیاز دیئے پھل لاوے یا نہ لاوے بلغ العلا بکمال ہی کشفت دجا بجمال ہی حسنت جمیع خصال ہی صلو علیہ وآلہ انتہائی واجب التعظیم مسند اسٹیج تے موجود میرے مسلک دی انتہائی عظیم شخصیات اس پنڈال دے اندر موجود میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں دلی دعا ہے اللہ تعالیٰ اس ساریاں دا مل باہنا قبول فرماوے دور و نزدیک تو جتنے احباب اس غم دی محفل دے اندر شریک ہوئے ہو اللہ تعالیٰ تواکوں اساکوں قدم قدم تے اجر عظیم عطا فرماوے بالخصوص دعا کرے سو کہ جس متوفا دی اسال ثواب دی بابرکت محفل اسا شریک ہوئے ہیں اللہ سونے دی ذات انہاں دی قبر کو اپنے نور دے نال منور فرماوے دم جنازہ تو لے کے ہن تک جتنے دعائیں انہاں واسطے کیتیاں گئے مالک کائنات شرف قبولیت عطا فرماوے اسانے قریبی ویدی رشتہ دار جو اس دار فانی تو ٹر گئے اللہ نیک محفل دا صدقہ انہاں دے درجے بلند فرماوے قرآن کریم دی آیت پاک تلاوت کیتی ہے اس دے زمان جلو چار گال ہی اپنے بزرگ جوانے دے نال کرے ساں دعا ہے اللہ تعالی حق و سچ آکھن دی اور اس دے مل کے عمل کرن دی توفیق عطا فرماوے بے نیاز رب نے قرآن مجید دے اندر ارشاد فرمائے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین توجہ ہے نا بھائی متوجہ تھی کہ باسو چند ایک گالی حسن دعا ہے اللہ تعالیٰ اسا ساریاں کو مرن کے نے پہلے موت دی تیاری کرن دی توفیق عطا فرماوے اہل ایمان دے نال بے نیاز رب نے خطاب فرمائے اللہ پاک نے فرمائے لوگو جنہاں کلمہ پڑھ کے میرے یار دا جنہاں اتباع کیتی ہے میرے محبوب دی انہاں دے واسطے میں رب دا حکم ایمان والے ہو جدا میں اللہ دا امتحان آوے جدا میں رب دی طرفوں کوئی امتحان آوے جدا میں اللہ دی طرفوں کوئی تکلیف ہوئے جدا میں اللہ تو کو آزمائش پاوا جدا میں اللہ تھوڑے کنے تھوڑے پیارے نکھیڑ گھنا جدا تھوڑے سامنے تھوڑے بچے کشتے پہ ہوئے جدا تھوڑے سامنے تھوڑے مال لڑتے پہ ہوئے ول دھاڑ دھاڑ نہ کرا ہے جزا فضا نہ کرا ہے میں اللہ دا گلہ نہ کرا ہے استعینوا بالصبر والصلاۃ اس موقع خاص تے میں اللہ کنے مددی منگا ہے میں رب دی نمازی ادا کرا ہے دھاڑ دھاڑ نہیں کرنی اے مومن دا شیوا نہیں ایمان والے دا اے شیوا نہیں اللہ دا حکم ہوئے اللہ دا امر ہوئے
رب دی طرفوں اے امتحان ہوئے اللہ پاک دی ازمائش آمنے رب دا گلہ نہیں کرنا اللہ دی کہیں نعمت دا گلہ نہیں کرنا کفران نعمت نہیں کرنا بلکہ مالک و مولا جی میں تو راضی اسا تیرے بشر بھی ہوئے راضی ہیں اسا انسان بھی ہوئے راضی ہیں جس ویلے کہیں انسان دی زبان تو ایمان والے ہو ایک پیارا کلمہ نکل پوے بل اللہ فرمے دے وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ اِذَا أَصَابَتْهُمْ مُصِیبَہ دکھ دے ویلے جیسا کو یاد چکیتے یار سن دے ہو نا دکھ ویلے جے ساکو یاد چکیتے دکھ ویلے جے دھار دھار نہیں کیتی جے جزا فضا نہیں کیتی جے رب دا گلہ نہیں کیتا اللہ فرمینے جنہ ساکو یاد چکیتے جنہ سارے دیتے ہوئے اس سارے دیتے ہوئے امتحان تے صبر چکیتے اللہ فرمینے وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ اِذَا أَصَابَتْهُمْ مُصِیبَہ قَالُوا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ حق دا ایک کلمہ ایمان والے تو چپڑ اللہ فرمینے اسا انہاں کو جنت عطا کر دے توجہ ہے جڑا صبر چا کرے لے نماز ادا چا کرے لے توجہ ہے دکھ دے ویلے نماز چا پڑھ دے رب کنے مدد چا منگ دے صبر چا کریں دے اللہ فرمائے دے اسا انہاں کو جنت عطا کر دے آج کہیں کنے انہاں دی اماں جدا تھی وے آج کہیں کنے انہاں دا بابا جدا تھی وے آج کہیں کنے انہاں دا بیٹا جدا تھی وے اللہ فرمائے دے تو سارے دیتے امتحان تے صبر تک کر ول دیکھ اسا تے کو بھی کینجھا مقام دے سو تے او کو بھی سونا مقام عطا فرمے سو اے کچھ سوچ سمجھ انسان آخر مر ونجنے آج دنیا دی لو اولاد دی اس زندگی دے اندر اللہ رسول دے پیغام کو بھول گئے وے کچھ سوچ سمجھ انسان آخر مر ونجنے نہ تھی اللہ دا بے فرمان آخر مر ونجنے نہ تھی اللہ دا بے فرمان آخر مر ونجنے دنیا تو لڑ شہن شاہ دے گئے کئی مر خانو جہاں دے گئے قبر جھاتی چاپا ملی ترائے گوزے چاپا وے شہدے گادا نہیں فرق ریا قبر جھاتی چاپا قبر جھاتی چاپا ملی ترائے گوزے چاپا وے شہدے گادا نہیں فرق ریا لگیا چھوکا تھائے بنگلے ویرا نے آخر مر ونجنے لگیا چھوکا تھائے بنگلے ویرا نے آخر مر ونجنے دارا سکندر کنو گئے توجہ ہے دہاڑی دار مزدور ہوئے یارو او بھی تو روٹی کھا مانا ہے جنہ دے نا دے شہر آبادن جنہ دے نا دے سکے جل دیان میں کہ پہلے علامہ سے بڑی بیان پہ کریں دن حلاق و خان جے ادھی دنیا کو مسلمانوں تخت و تاراج کیتا ہے جے ادھی دنیا کو برباد کیتا ہے ایک اللہ دے نیک بندے دی دلی دعا دا صدقہ اللہ برباد کیتا ہے او جوانی دنیا تو ٹر گئے جنہ دی اوپر دے تو لہ دے حکومت ہے جنہ دے نا دے سکے چل دے او لوگ بھی دنیا تو چلے گئے جنہاں دی ہوا تے حکومت ہوں دی ہے او لوگ بھی دنیا تو ٹر گئے جنہاں دی مسلمانوں پرندے بھی گال سن دے اے دارا سکندر کنو گئے سلیمان پیغمبر کنو گئے لگی موت دی ڈھا پی اے سب کچھ فانا جل دیکھو جانے ہوتے آواز لگی موت دی ڈھا تھی ہے سب کچھ فانا جلو دیکھو جانے ہوتے ہوا کالی کوٹھی تے لگڑا مکان آخر مر ونجنے نہ تھی اے اللہ دا بے فرمان اس دنیا دی چکا جان اس روشنی دے اندر آکے اللہ رسول دی تابداری کو نہ بھول مسلمان آج تو مان کرے نے جو اے چودری میڈائے نمبردار میڈائے آج تو اے ناز تے فخر کرے نے جو ایم پی اے تے ایم این اے تے نال میری سنگت دنیا تو بڑے بڑے شہنشاہ ٹر گئے دنیا تے بڑیا بڑیا سنتا والے لوگ لگے گئے اے چھوڑ دے سنگا تو کوڑی جیوے دنیا دی سنگت بالکل دنیا تک دیوے یار کچھ زیادہ تو زیادہ تھا کو کمشنر تک گھن ویسی نا
اس تو زیادہ کوئی کرے سی تا آئی جی تک گھن ویسی، اس کو لو زیادہ کرے سی تا وزیر اعلیٰ تک گھن ویسی، پر اے دنیا تے سنگتا آنکھ لوٹن دی دے رہی تھی دنیا تے رہ ویسے نیا آتے کو او سنگت رسا جڑی تیری قیامت جی آگے تیرے واسطے تیرے نال راوے، قبر جی تیرے نال راوے، حشر جی تیرے نال راوے، اے چھوڑ دے سنگت تو پوری جیوے تیرے نال نہ کرسی پوری جیوے، اے سونا پیوت ماں جانی پتر بھیرا سارے بے وفا کوئی سنگتی باڑا، اے سونا پیوت ماں جانی پتر بھیرا سارے بے وفا کوئی سنگی باڑا، تیڑا سنگتی مسلح قرآن، تیڑا سنگتی مسلح قرآن آخر مرغنڑ، تیڑا سنگتی مسلح قرآن آخر مرغنڑ ناتھی اللہ دا بے فرمان، جنہ مسلح دے نال یاری لئیے، جنہ اللہ دے قرآن دے نال یاری لئیے، مسلمانوں ای جہانی روزے چمی دے پین اگلے جہان بھی بیڑا پارے، جنہ مسلح دے نال یاری چلائیے، جنہ رب دے قرآن دے نال یاری لئیے، اج انہاں دے روزے چمی دے پہن، اج انہاں دے مزارہ چمی جا پہن، انہاں دے مزار دے آگے لوگ ہدایت دی دعا گندن، مالک و مولا نیک بندے دے صدقے سارے حال دے کرم فرما، پر انہاں نے ساری زندگی جو رب دے نال وفا کی دیئے، زور دا خضرہ سبحان اللہ، اے سوڑا اے جو بن جا گھڑیاں نی چار، اے کوثر نہ قسمت دے جنگرے تمہار، اے تیری ماری ہے مت یو جھٹ دا ہی جھٹ گزر ویسی وقت آسی ویلا نات، اے تیری ماری ہے مت، تیری ماری ہے مت یو جھٹ دا ہی جھٹ گزر ویسی وقت آسی ویلا نات، پیچھے کر سے بہو اور ماں نے آخر مرغنڑے ناتی اللہ دا بے فرمان نے آخر مرغن۔ او مسلمانوں تھوڑے سامنے محبوب خدا دے پیارے صحابی دا ایک واقعہ، کریم آقا دا پیارا صحابی جے اپنی امہ دے نال محبت کی تھی، تھک گئے ہو یار، تھک گئے ہو، نبی علیہ السلام نے مکہ پاک تو ہجرت فرمائیے، مدینہ پاک دی پاک دھرتی کو رنگ لایا، مسلمانوں رستے دے اندر آکے ایک نام کو کریم آقا نے اپنی زیارت کا شرف عطا فرمایا، چلتے چلتے ابو معبد دے گھر دے اندر محبوب خدا نے کرم نوازی فرمائیے، ماہ ربیع الاول دے لجپال نبی مدینہ پاک تو ہجرت فرمائیے، نبوت دا 12واں سال ہے، ہجرت دا پہلا سال ہے، ربیع الاول دی دہائی، توجہ نال سنا ہے، کریم آقا علیہ السلام مسلمانوں مکہ پاک تو روانہ ہو جلن، محبوب خدا دے نال کریم آقا دا پیارا یار، یار غار یار مزار سیدنا صدیق اکبر دی پاک ذات بھی نالن، چلتے چلتے مدینہ مصطفیٰ تو کچھ دورن، مدینہ شہر دے لوگ مسلمانوں شہرہ دے اندر آگے کریم آقا علیہ السلام دی انتظار کھڑے کریں دے ہیں، شام تھی گئی ہے جہدے واسطے اپنا کام کاروبار چھوڑ کے آئین، او محبوب نظر نہیں آیا، تریجی دیوارے دیگے دویلہ ہے، کریم آقا علیہ السلام دی پاک داچی مدینہ مصطفیٰ دے پاک شہر دے اندر آدھی ہے، مسلمانوں مدینہ دے بڑے بڑے سردار، مدینہ دے بڑے بڑے تاجر لوگ، مدینہ دے بڑے بڑے نامور لوگ وہی مقام دے گئے کھڑے جتھا کریم آقا علیہ السلام تشریف کی دیانن، ہر نبی دے غلام دے دل دی خواہش فن کے محبوب خدا دی میزبانی دا شرف قبول کریم آقا دی بارگاہ دے اندر پہنچ گئے، یا رسول اللہ کرم نوازی فرماوا، آج دی دعوت سارے کرے قبول فرما گھنو، مسلمانوں بڑے بڑے لوگ گئے کھڑے، بڑے بڑے دورے پا کے گئے کھڑے، جوان کو لو جوان پہنچے کھڑے، کریم آقا علیہ السلام پہنچن والے ہیں، اتنے تی بے نیاز رب دی طرف حکم دے محبوب، تو ہے محبوب سارا جگ ہے تیرا محب،
مدینہ پاک دی پاک دھرتی ہے مسلمانوں اج جڑی جات گنبد خضرا ہے اج جڑی جات ساوا روضہ محبوب خدا دا ہے یو مکان کریم آقا دے پیارے غلام حضرت ابو ایوب انصاری رحمت اللہ تعالی علیہ دا ہے او جوان اپنے گھر دے اندر موجود ہے جڑا کنے آواز پئیے دو جہانہ دی پاک رحمت مدینے تشریف کی دی آدھی ہے دل دی امید جاگ پئیے مسلمانوں جوان روون کھڑ گئے روندہ کھڑے اپنے تاک دی مہاڑی کو نپ کے ایک آنکھے جوان دی ہنج لکھ لکھے تیرا جوان رنائے مسلمانوں بڑھڑی چھے امائے قریب آن دیئے پوچھنا کریں دیئے آدھے ایوبا کیا گالے کیوں بے تحاشا تھی کہ رونے آدھے اماں آج میں نہ روا بیا کون روے آج شام دا اگر سارے گھر دے اندر اٹا موجود ہویا آج شام دا کھانا سارے کولی موجود ہویا میں او محبوب خدا دا میزبان بڑھ ونجا میں او لینچ لگ کھڑا کریم آقا دی بارگاہ دے اندر میں بھی دعا فرماوا میں بھی التجا جا کر رہا یا رسول اللہ آج سارے گھر قدم رنجا فرما چھوڑوا مسلمانوں نوجوان بچہ جنہ یا گال کریں دے آنکھ وچو حج ڈھے پو دیئے محبت کرن والی اماں اپنے پاک دامن چادر دے نال معصوم بچے دے آئے ہوئے اکھا وچو آنسو پڑھیں دیئے دے آدھی ایوبا تو روڑ کنے بس کر وج میرا پترا تو رونا سارے مدینے دے لوگ محبوب خدا دی بارگاہ دے اندر گئے کھڑے میں ذرا او محبوب دے خدا کو آنکھ دے دیا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اے ایوبا تو رومن کنے بس کر رہے اے سارے مدینے دے لوگ سونے لجپال دی بارگاہ وچ گئے کھڑے میں ذرا اون محبوب دے خدا دے نال گال کر دے دیا مسلمانوں جلدی دے نال اس بڑھڑی اماں نے اپنے مکان دے اندر مصلی جا بچھایا ہے سر سجدے جا رکھا ہے اکھا وچوں آنسو جاری ہو گئے رو کے فرمے دیے اے مالک مولا کرم فرما جا اپنے پیارے حبیب دی دعوت قبول فرما جا اگر تیرا محبوب سارے گھر نہ آیا میرا بچہ روندہ روندہ مروے سی کرم فرما جا میرے چٹے والا دی لاج رکھ جا توجہ ہے یار میرے چٹے والا دی لاج رکھ میں کو اپنے محبوب دی دعوت منوا دے یا کرم نوازی فرما جا مسلمانوں اماں دی دعا تے رب تعالیٰ دی قبولیت دے اندر کوئی درمیان اچ پردہ کوئی نہ انہوں ماں دی دعا نکلیے انہوں اللہ قبول جا فرمائیے بے نیاز رب فرمے دے جبرائیل جی رب جلیل میرے محبوب کو میرے پیغام دے فرماؤ محبوبات تسا کرم نوازی فرماؤ توڑی ناچی معمور من اللہ اپنی ناچی دی مہار ناچی دی کنڈ سٹ دے گو محبوبات پڑا میزبان جانے تے رب رحمان جانے تسا محبوب سارا جگ تھوڑے نال محبت رکھن والا ہے کئی کو ہاں کرے سو کئی کو نہ کرے سو جنہ کہیں اپنے عاشق کو نہ فرمے سو عاشق دا ہاں ڈلوے سی مہربانی فرماو اپنی ناچی دی مہار گلت سٹ دے وہ بل ناچی جانے میں رب جانا تے تیرا میزبان جانے مسلمانوں ناچی دی مہار ناچی دے گلتے ہیں صحابہ کرام موجود ہیں یا رسول اللہ کرم نوازی فرماوا ساری دعوت کو قبول فرما چھو ہر صحابی نے اپنی ندا فرمائیے ہر صحابی نے اپنی التجا فرمائیے کریم آقا فرمیدن میرے صحابہ میری ناچی معمور من اللہ ہے جیڑے مقام دے سامنے یا ناچی ون باسی محمد اون دردہ مہمان راسی محبوب اون درتے مہمان تھی سی ناچی مسلمانوں صحابہ قریب ہیں وہ ناچی چل دے ہوئے جنت البقی دے سامنے گزر دی آن دیئے جیڑے گھر نالو ناچی گزر دیئے جوان دی دھاڑ نکل وے دیئے آج کریم آقا ساری دعوت قبول نہیں فرمائی چل دے وہ ناچی حضرت ابو ایوب انصاری دے مکان دے سامنے چودھار بہ گئی ہے جنہ ناچی چودھاروں بیٹھی ہے چار پے بہ گئی ہے مسلمانوں رب دا حبیب فرمے دے صحابہ
کیڑا خوشبخت اے جوان ہے جہدے درد سامنے میں محمد دی داجی بہ گئی ہے جب وہ اللہ سادہ مہمان بنائے کون او جوان ہے صحابہ عرض کردن یا رسول اللہ آپ دا ہی غلام ہے مسلمانوں جنا محبوب کو فرمائے نے سونا آپ دا ہی غلام ہے کام درکھانا دا کریں دا ہے کام مستریاں دا کریں دا ہے ایک مستور جوان ہے آپ دے نال محبت رکھن والا ہے کریم آقا فرمائے میرے صحابہ بنیو اون جوان کو آکھو میں محمد اج عید دردہ مہمان اے جنہ دید مدنی اے ماہی تے لئیے وے جنہ دید مدنی اے ماہی تے لئیے انہاں کن دے دی چدلڑی لٹائیے جنہ دید مدنی اے ماہی تے لئیے جنہ دید مدنی اے ماہی تے لئیے انہیں کن دے دی چدلڑی لٹائیے توجہ یار ذرا توجہ میرے پاس محبوب دے عاشق دوڑ کے پہنچ دینا دیکھ دے جوان مہاڑی دے اندر ہاتھ پئی کھڑے ایک آنکھیں اکھو ہنج لکھ لکھ صحابہ بول پوندن آدھر ایوبا کوئی ایو تھے یاری تو رب دے نال لئی کھڑے جو کریم کو اپنے درد صدوئی کھڑے اجے ہاتھ مہاڑیے جو پئی کھڑے اکھو بھال جی میں تیرے درد آگئے لجپال جی دیکھ تو صحیح دعا تکیتی بھی جو اللہ اپنے حبیب کو تھوڑے دردہ مہمان بنا دیتے مسلمانوں محبوب دا غلام کریم آقا دی بارگاہ چ نہیں آیا جلدی نال خیال کریں دے دیکھا تو صحیح میری اماں کیڑے مقام تے موجود ہے توجہ ہے نا یار اماں دے نال اچھا علاوہ والے ہو ذرا غور نال سنو اماں کو کچھ گال ہی کرن والے ہو ذرا غور نال سنو رب تعالیٰ دی پاک ذات نے اپنی یکی رحمت دنیا والی ماں دی محبت رکھ چھوڑی ہے جائے دیتے ماں راضی ہے جائے دیتے پیو راضی ہے اس دیتے رب بھی راضی ہے رب دا رسول بھی راضی ہے کریم آقا علیہ السلام فرمائے صحابہ خیال کرا ہے میں محمد مصطفیٰ دے اس امت دے بڑھڑے دی عزت کرنا میں نبی علیہ السلام دی عزت کرن برابر ہے آج ابے کو دھکے دیون والے ہو غور نال سنو محبوب فرمیندے اے بڑھڑے ماں تے پیو اکاس دی منڈی تے ویچن دے ڈا دے کوئی نہیں رب نے انہا دی شکلہ دے اندر اپنی رحمت رکھ چھوڑیے جن ایک دفعہ محبت دی نگاہ سے دیکھ سی اللہ حج دے ثواب عطا کر جنہ اماں کو سویر نال ماں دی دعا گھن کے ونجے کو کہیں بے کولو دعا مگامر دی لوڑی کوئی نہیں جڑا سویر نال کام کاروبار دے ویندے ایو کچا کہ اماں میرے حق جو دعا فرماویں اللہ میرا کام سیدھا چا کرے مسلمانوں رب فرمے دے اماں دی رضا خدا دی رضا بے شک وہ اللہ دی رضا ہے مسلمانوں جوان جلدی دے نال اماں دے کول پہنچ دائے سیدنا ابو ایوب انصاری نٹھائے اماں اللہ دی پاک بارگاہ دے اندر سجدہ ریزے تو ہی پہ فرمے دیا اللہ کرم فرما جا اپنے نبی دی دعوت قبول فرما جا جوان اپنی اماں کو سڑ نہیں مرے دا قریب اماں دے پیران دے پہ کے اپنے منہ دے نال اپنے ہونٹان دے نال اماں دے پیران دے تلیاں کو بوسے دے مڑ لگوے گئے بھی ایک ضرورت نہیں ہوئی جو میں اماں کو صد مار کیا کہا اماں سر سجدے تو چاہ نہیں مسلمانوں ادب دا تقاضا دیکھو جلدی دے نال اماں دے پیرا دے تلیاں کو بوسے دے دائے جنا ایوب انصاری دے پیرا دے مسلمانوں ہوٹا دی ٹھنڈک اماں دے پیرا دے پئیے اماں جا کے علمے دی ایوبا کی میں آئے خیر تہے کی میاد اماں سر سجدے تو جا بھاگ لگ پین اللہ دعا قبول فرمائیے لجپال نبی سارے گھر تشریف گھنائے او نظر حسین نہ کیوں نظر بڑے یہ مقام والایمیں تو نہیں مل رہے توجہ ہے نا یار اے او نظر حسین کیوں اے نظر بڑے جیتے سجنا دی نظر ہووے اس نظر تو نظرہ اے بڑھ دیا نے اس نظر تو نظرہ ذرا یار توجہ فرما کے بہت توجہ فرما کے اے اس نظر تو نظرہ اے پڑھتیاں نے جو نظر منظور نظر ہووے اے اس نظر تو نظرہ اے جڑے ملیاں نظرہ وچ
دے او پڑ گئے ساتھی قبراں دے او نظرہ کیوں نہ خوش ہوویں او نظرہ کیوں نہ خوش ہوویں محبوب جو ہم مسافر ہو اس جوان تے اللہ دی رحمت ہو دیئے جن نال ہر ویلے اماں دا پیار ہوئے اٹھ دے بانے ہر ویلے ماں دی دعا ہوئے مسلمانوں دنیا دے اتے کوئی انسان کو تکلیف نہیں دے سکتا بے اس نظر تو نظران پڑھ دیا نے جو نظر منظور نظر تک کوئی ہو دے یار توجہ ہے نا اماں دے پتر تا ڈھیر ہوندن اولاد تا ڈھیر ہے پر کوئی خاص بھی ہوندن یار اس نظر تو نظران پڑھ دیا نے جو نظر منظور نظر ہوئے جندی قسمت بوہا کھل میں دے ملے ماہی تے سب کچھ بھول گئے دے ملے ماہی تے سب کچھ بھول گئے دے وہی دید دا پائے اٹھے مل گئے دے وہ جوان جندی مسلمانوں جند نال اماں کو محبت دے پیارے جند نال اماں دی دعائے دنیا تے جیڑی جاتے ویسی اللہ عزت دے وقار عطا فرمایا ہے جیڑی جاتے ویسی رب کو عزت والا مقام دینا ہے اون جوان کو جند نال اماں دی محبت ہے جند نال ماں دا پیارے جند نال اماں دی دعائے اللہ کو با عزت و با کرامت بڑا چھوڑے جندی قسمت دا بوہا سب کچھ بھول گئے دے وہی دید دا پے اٹھے مل گئے دے وہی دید دا پے اٹھے مل گئے دے جندے سامنے سیدہ گھر ہووے وہی دید دا پے دل اماں ابے دی محبت دے اندر روونا محبوب مرشد دی محبت دی روونا ہر کسے دے بس دی گل نہیں ہوندی اے کچھ خاص دل ہوندے جنہاں دے اندر اللہ رسول دی محبت پیدا ہووے سبحان اللہ ایویں نہیں ہوندا بھی اکھ وچوں ہاں جا ونجے لوگ اسیں یار پاگل جڑا روندا وے سارے بیٹھے ہزاراں دی تعداد وچ بیٹھے ہو چند لوگ ہیں جنہاں کو یہ سبق سن کے جنہاں دی اکھ وچ ہاں جاوے عمومی طور تے انہاں دی اکھاں وچوں آنسو آندے جنہاں دے دل وچ درد ہوندا سبحان اللہ ہر جاتے ہر بندہ نہیں روندا اے دل روے تو اکھ روندی ہے پیچھے قیمت اکھ دی پوندی ہے پیچھے قیمت اکھ دی پوندی ہے اکھ روندی بھی اوہا سوندی ہے اکھ روندی بھی اوہا سوندی ہے جند سامنے سیدہ گھر ہو جس دے سامنے مسلمانوں اپنے اماں دیا دعائیں ہر ویلے اون دی اکھ نمرا دیے وے اکھ روندی بھی اوہا سوندی ہے جند سامنے سیدہ گھر ہووے اس نظر تو نظران پڑھتیاں نے جو نظر منظور نظر ہو اللہ استقامت عطا فرماوے دلی دعا منگو اللہ تعالیٰ ایمان تے استقامت عطا فرماوے حضرت سیدنا عمر فاروق دا دور خلافت ملک شام دے اندر مسلمانہ دی عیسائیاں دی جنگ جاری ہے توجہ ہے 22,000 کم و پیش مربع میل دے حکومت کرنے والے محبوب دے اس عظیم صحابی نے مسلمانوں عراق دیتے بھی جنگ بندی کیتی ہوئی عراق دیتے بھی حملہ کیتا ہوئے شام دیتے بھی ایران دیتے بھی ترائے محاذات ایک وقت چ مسلمان جنگ و جدل پہ کریں جہاد پہ فرمینے ہیں فکو ملک شام دا ایک حالات ایک واقعہ سنائی
اللہ تھوڑے سارے ایمان کو تقویت عطا فرمائے اللہ کرے مردے ویلے یہ ایمان کا ماپ ہوئے نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت سیدنا عمر فاروق دا دور خلافت شام دے محاذ تے جنگ جاری ہے عیسائی لوگاں نے مسلمانہ دے 40 افراد جنگی قیدی بنائے کماندار انہاں جوانہ کو نہ اللہ کے مسلمانوں اپنے وقت دے بادشاہ کو لوگ ہن گیا سونا اے مسلمانہ دے نوجوان جنہاں دی اجے داڑھی بھی نہیں پھٹی مسئلہ دے جوان انہاں کو لو جو حکم ہوئے جنگی قیدی بنا کے جزیہ گھنو تھوڑی مرضی دی گالے قید کر دے وہ تھوڑی مرضی دی گالے قتل کر دے وہ تھوڑی مرضی دی گالے 40 کڑیل نوجوان عیسائی بادشاہ دے سامنے کھڑے تھے وقت دے ظالم حاکم دے سامنے 40 نوجوان کھڑن تھے مسلمانوں او بادشاہ جوانہ کو پیادے نوجوانوں اگر تسا دین مصطفیٰ تو ہٹ ونیو اگر تسا کلمہ محمد مصطفیٰ دا چھوڑ دے وہ تھوڑی جان بخشی کر دینا تھوڑو امان ہی دے دینا تھوڑو عہدے بھی دے دینا تھوڑو اس ملک دے اندر آکے اس ملک دی بادشاہیت دا حصہ بھی دے دینا پر مسلمانوں محبوب مصطفیٰ دے غلامن کریم آقا دا کلمہ پڑھن والے کو عمر کچی آئی لیکن عقید ایمان دے پکے جوانن آتے کھڑین اے بادشاہ اس دین کے لیے یہ جان جاتی ہے تو جانے دو مصیبت پر مصیبت سر پہ آتی ہے تو آنے دو ساکو ساکو موت دے ڈراوے نہ دے ساکو ساری جان دے ڈراوے نہ دے تا ہک جانے اگر ہزارہ ہومن ہاتھ سنے نبی دے کلمے تو قربان کر دے ہوا وہ ظالم حکم پیا دے دے ادھے فلا تاریخ متعین کر دے این تاریخ کو این دیوار دے ٹائمی تھیں عدالت لگ سی ہک کڑھا تیل دا جلا کے سامنے رکھ دیوا ہے میں کہتا اے مسلمان جوان کیویں کلمہ نبی دا نہیں چھڑے دے ظالم دا حکم ہو گئے میدان لگ گیا ہے مسلمانوں سلطنت اعلان تھی گن اور دیکھو تا صحیح مسلمان کیویں اپنے نبی دے نال غداری کریں دن کیویں مسلمان کلمہ نبی دا چھوڑیں دن کیویں اپنے دین تو انحراف کریں دن لوگاں کو کٹھے کیتی بیٹھے مسلمانوں اپنی کرسی لئی بیٹھے نال وزیر مشیر بھی بیٹھے تھے 40 محبوب دے کلمہ گو غلام سامنے آ گئے ہر کہیں دا چہرہ بڑا سونا ہے سونے چہرے والے محبت والے احباب مسلمانوں جنہ سامنے آندن او ظالم حکم کھڑا دے دے آدھے جوانوں کلمہ نبی دا چھوڑ دے وہ نہ تا اتھائیں ٹھاکو جی دے جی عذاب دینا اس سامنے دیکھو تا صحیح بھادا کڑا سامنے تیل گرم پیا تھیندا ہے ایک دی جان اتھائیں کنسا مسلمانوں او جوان بول پوندن ڈراتے ہو جس موت سے وہی تو زندگانی ہے محمد پر فدا ہونا حیات جاودانی ہے اے ظالمہ سب ڈراوے نہ دے موت دے محبوب مصطفیٰ دے دیدار دے وچے آنکھ دی تڑپ تو تا ایک جان منگ دے اللہ سینکڑے دے ویا اپنے نبی دے نا تو قربان کر دے آخر اس ظالم بادشاہ نے حکم دیتا ہے ایک جوان کو سڈو توجہ ہے وقت ظالم بادشاہ دے سامنے مسلمان جوان کھڑن ایک جوان کو سڈے نے سارے دے سامنے آدھے کھڑن کلمہ چھوڑ دیو نہ تے این جوان کو ہونے بھا دے اندر سٹینے ہیں تیل دا کڑائے اس دے اندر جلینے ہیں پر مسلمانوں کہیں دی استقامت جب فرق نہیں آیا محبوب دے سارے غلام کریم آقا علیہ السلام دے کلمے دے اتے مستحکم رہ گئے جوان قریب آیا آگے بھا والے تلا دے اندر مسلمانوں اس تیل دے کڑھا دے اندر محبوب مصطفیٰ دے اس غلام کو سٹ دیتے نے کلمہ پڑھ کے کریم آقا دا غلام اپنی جان دے رہے ہیں بلکہ یہ جوان دیواری ہے یہ مسلمانوں کلمہ نہیں چھوڑا کلمے دی لج رکھ کے وہ جوان اپنی جان اللہ دی راہ دے قربان کر دیتی ہے ایمیں ایک تو بعد بھی یا جوان یکے بعد دیگرے 39 جوان جنہ اپنی جان اللہ دی راہ دے قربان کر دیتی ہے پر اپنا ایمان ظالم کو نہیں دیتا جان تا دے چھوڑیے پر کلمہ نبی دا نہیں چھوڑیا جڑی محبت محبوب خدا دی ذات دے نالے اس محبت تو قدم پیچھا نہیں ہٹے مسلمانوں ایک جوان باقی ایک جوان بچ گئے نا جیدہ سعید سبحان اللہ توجہ نال یار
انتہائی خوبصورت جوان ہے جڑا سامنے آندے قریب بیٹھا مشیر اپنے بادشاہ کو آدھے اے بادشاہ وا میں بڑی خدمت تیری کیتی ہے اس ریاست دی بڑی خدمت کیتی ہے مہربانی فرما میں تیرے کنے التجا کرے نا بڑا حسین و جمیل اے محمدی جوان ہے یہ جوان میں کو دے جا میں جانا تے ایدہ ایمان جانے بس یہ جوان میں کو دے ہوا میں کو ایندے حسن دے اتے ترس آ گئے میں کو ایندی جوانی تے ترس آ گئے میں جانا تے اس دا ایمان جانے مسلمانوں وقت دا بادشاہ او جوان اپنے مشیر کو دیں دے تریہی دیوارہ دا وقت بھی دیں دے تریہی دیوارہ دے اندر اندر مسلمانے دے ای جوان دا ایمان کھس کے گھناوے والتے کو منے سے جوان کو اتنا تمان ہا وہ عیسائی کو اتنا مانائی وہ مشیر کو اتنا تنازع جو میں کو گھر گھن ویسا بن کے محمد مصطفیٰ دے ای غلام کے نے ایرا ایمان کھس گھن سا توجہ نہ لیا تیار غیر نہ کوئی اپنا قریب ہے نہ اماں قریب ہے نہ ابا قریب ہے نہ رشتہ دار قریب ہے نہ ہمسائے قریب ہے نہ برادری والے قریب ہے نہ کوئی بے قریب ہے مسلمانوں کلے دیار خیر دے اندر کھڑ کے محبوب دے غلام کیویں دین اسلام دی سر بلندی فرمینن جنا 39 شہید ہو ویندے 40واں جوان اودے نال ٹر جلدا ہے مہمان خانے دے قریب آ کے اس جوان نے مسلمانوں انہوں جوان کو آکھیا جوان ای مقام تے بہرے میں گھروں تھی کہ واللہ توجہ ہے یار 39 شہید ہوئے 40 میں کو مہمان خانے بلہا کے جوان گھر والوین دے جنہا گھر دے اندر ویندے حسین و جمیل بیٹی 18 سال عمرے نا اس دا جولیا اپنی بیٹی کو آدھا پہ میری بیٹی تے کو اللہ بڑی عزت عطا کیتی ہے تے کو اللہ بڑا حسن عطا کیتا ہے بڑی حسین و جمیل عورت ہے ساری سلطنت دے اندر تیرا نائے ون دیکھا ایک محمدی غلام آیا بیٹھے ذرا اوندا ایمان تک خاصا پتہ لگ دے جو اللہ تے کو کتنا حسن دیتا ہے اپنے ای حسن دے داؤ پیچ نال ایک محمدی غلام مہمان خانے دے اندر آیا کھڑے ون اوندا ایمان کھسا تیرا ابے دی عشیر بعد ہوئیے تیرا ابے تھپکی دیتی ہے مسلمانوں او لڑکی جلدی دے نال تیاری توجہ ہے سن دے بیٹھے ہو یار اس عورت نے تیاری کی تھی شیشے دے سامنے آکے حسن اپنے حسن کو سوار کے سونے کپڑے پا کے زیب و زینت کر کے تیرا شیشے دے سامنے آئینے دے سامنے آ کھڑی ہے تے آدھی کھڑی ہے آدھی جولیات کو اللہ اتنا حسن دیتا ہے اج کون او جوان ہے جڑا تیرے حسن کو دیکھ کے اپنا ایمان نہ دے تو ایک باری وائنٹ صحیح اندھی دید پہ گئی ضرور وہ اپنا ایمان دے لے سی توجہ ہے یار توجہ میرے پاس ہے توجہ اپنے آپ نال خود کلامی او عورت کرے دیئے اللہ دی تقدیر بول پوندیے جولیا دیکھو اپنے حسن دا وڈا مانے پر دیکھو ایک خبر کوئی نہیں جڑی اکھ محمد مصطفیٰ دے چہرے دی زیارت کی ہوئے کہیں غیر دا چہرہ نہیں دیکھ سکتی تو حسن تے ناز کر کے پیوینی ہے اپنے حسن دا مان کر کے پیوینی ہے جے تم مڑ کے بھنا کے محبوب دی غلام بڑھ کے نہ آوے میں کو اللہ دی تقدیر ہی نہ آکھے مسلمانوں عورت قدم قدم تے چھاڑ چھاڑ کریں دی ہوئی اپنے حسن دی زینت زیب و زینت ظاہر کریں دی ہوئی جڑا سامنے مہمان خانے دے پہنچیے 5 منٹ منگدہ اللہ واسطے توجہ 5 منٹہ واسطے نوجوانوں ذرا توجہ فرمائے آج کتھیں دور کنے لال کپڑا نظر آوے وات پٹی جویندن توجہ ہے نا بھائی پتہ کوئی نہیں کہہ دی تھی کہہ دی بھیڑے مسلمان ہے یا غیر مسلم ہے ساری ہمسائی ہے یہ ساری ماں یہ پتہ کوئی نہیں ہوندہ وات پٹی کھڑے ہوندن ذرا توجہ نال دیار غیرے تے مواقع بھی بہت زیادہ ہے قدم قدم دوتے شیطان جال بچھاتے کھڑے پر محبوب دے غلامت ایمان اور استقامت فرق نہیں آیا ایمان دی استقامت فرق نہیں آیا مسلمانوں عورت ناز و نخریاں دے نال ایو کچھ اپنے ذہن چلا کے پہ ویندی ہے کون او جوان ہے جڑا ایک باری تے کچھ دیکھیا اپنا ایمان نہ دیکھڑے چل دے جڑا قریب آئیے سامنے دروازہ کھلیا ہویا مسلمانوں نبی دے غلام دی پہلی دید تا عورت تے پہ گئی ہے دھاڑ نکل گئی ہے رو کے آدھے مالک و مولا کرم نوازی فرما جائے کلہ مقان سعید مسلمان
اے عورت اے کہیں غیر دی جئی بن ٹھڑ کے میرے کولو آدھی پئیے اگر ایندی عزت لٹی گئی میں مدینہ مصطفیٰ کیڑے منہ دے نال واپس والوے سا کریم آقا دی پاک بارگاہ وچ اپنا چہرہ کیویں پیش کرے سا اللہ تو کرم نوازی فرما شیطان دا جال ہے میری ایندے کنے حفاظت فرما میرے ایمان دی حفاظت فرما مسلمانوں جنا دلوں دھا نکلیے جوان رو کے اللہ دی بارگاہ وچ دعا فرمائیے رب دی تقدیر بول پوندی سعید جنہ ساکوں الوانیا ہے جنہ ساکوں صد ماریا ہے اسا کلا نہیں چھوڑی جنہ سارے نال تار چلائیے جنہ ساکو صد ماریا ہے ساکو کلا نہیں چھوڑیا جوان مسلمانوں جلدی دے نال مسلح بچھا کے اللہ دی نماز ادا کی تھی سر سجدے تے رکھ کے سبحان ربی العالی دیا تسبیح پڑھن شروع کی دیا اکھاں وچوں آنسو ہیں ہر قدم قدم تے دعا کھڑا منگ دے ہر مسلمانوں لفظ تے دعا کھڑا منگ دے ربا مہربانی فرما جا اے عیسائی عورت بن ٹھڑ کے شیطان دا جال بنا کے میرے سامنے میرے ایمان کو کھسڑ پہ آدھی ہے تو سارے ایمان دی حفاظت فرما مسلمانوں جوان نمازی پڑھدا دے اللہ کنے دعائی منگدا دے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ جنا تکلیف آوے اللہ کنے مدد ہی منگا ہے رب دی نمازی ادا کرا ہے جوان نمازی پڑھدا کھڑے اللہ کنے دعائی منگدا کھڑے دیوار گزر گئی ہے دوجی دیوار ول لئیے ول او مئی قریب آئیے رب دے محبوب دے پیارے غلام نے ول اللہ دی بارگاہ وچ دعا منگی ہے مسلمانوں دوجی دیوار گزر گئی ہے تریجی دیوار گزر گئی ہے اللہ حاضل قیاس جرا وی دیوارا گزرتی ہیں وہ مئی بول پوندی ہے آجے سیدہ مہربانی فرما کیڑی مٹی دا بنیا ہویا ہے ایک باری تا سارے چہرے تو دیکھا میں اتنی حسین و جمیل عورتاں ایک نگاہ سارے پاسے کر کے دیکھا تے کو خبر لگ ویسی جنا یا آواز جوان دے کنے گئیے نماز پڑھتی جاتے مسلمانوں اپنے دل دے نال الوین دے آدھے بی بی مہربانی فرما تو پچھا ہٹ ون جڑی نکاح محبوب مصطفیٰ دے چہرے تے پئیو وے کہیں غیر دا چہرہ نہیں دیکھ سکتی جڑی دید لجپال نبی دے پاک چہرے دی زیارت کی دیئے کہیں غیر جئی دے چہرے دو دید نہیں کر سکتی وہ مئی الوے دیئے اے سونے جوانا میرے ہاتھ تے ہاتھ رکھ کے دیکھا دیکھ میں کتنی نرم و نازکہ میں کو اللہ کتنا خوبصورت بڑا چھوڑیا ہے جوان دی دھاڑ نکل وے دیئے رو پوندا ہے آدھے بی بی تو پچھا ہٹ ول جڑے ہاتھ محمد مصطفیٰ دے پاک ہتھاں دے آئے ہوئے وہ کہیں غیر دے ہاتھ جو ہاتھ نہیں دے سکتے جنا دید مدنی اے ماہی تے لئیے جنا دید مدنی اے ماہی تے لئیے اے انہاں کنو دے دی چدلڑی لٹائیے جنا دید مدنی اے لگی لاٹو نوری اے جان نور کولو کہہ نیڑے ڈٹھڑا کہہ دور کولو اے کہہ نیڑے ڈٹھڑا کہہ دور کولو جلوے جمالیا اے پوچھ دور کولو اے جلوے جمالیا اے پوچھ دور کولو اے موسیٰ کو کئی دین ول ہوش آئیے اے جنہ دید مدنیا اے ماہی تے لئیے اے جنہ دید مدنیا اے ماہی تے لئیے انہیں کن دے دی چدلڑی لٹائیے جنہ دید جوان آدھے بی بی ہے مہربانی فرما جا ذرا توجہ میرے پاس یار توجہ میرے پاس ذرا مہربانی فرما ایک باری تا میرے دیکھا دیکھ کتنی حسین و جمیل میں کو اللہ بنایا ہے مسلمانوں جوان دی دھاڑ نکل وین دیے بی بی پچھا ہٹ ون جڑے ہاتھ محبوب خدا دے پاک ہتھے تے آئے ہوئے جنہ ہتھے محبوب خدا دی پیت کیتی ہوئے او کہیں غیر دے ہاتھ نال ہاتھ نہیں رلا سکدے مسلمانوں 26 دیوارا گزر گئی وہ مئی واپس ولوین دیئے اپنے ابے کو پیا دیا با 26 دیوارہ تھی گئے اے جوان نہ کچھ کھان دے نہ پین دے کوئی بہتر کھانا پیش کروں یہ کھانا ایکوں دے دوں مطا ای کھانے دی رغبت نال سارا دین قبول کرے
تاریخ دے کتاباں والے لکھتے ہیں جڑا کھانا بھی حرام دا سور دا گوشت پکا کے عورت گھن کی آئیے چلو اے جو خاصی اندر جڑی ایمان دی حلاوت ختم ہوئے سی جڑے ایمان دی کثافت و حلاوت توجہ ہے کس کھاون نال کہندے کھاون نال توجہ ہے نا یار وہ بیٹھے ہو یار حرام دے کھاون نال ایمان شریف لگے ویندا ایمان شریف لڈ ویندے جدے دل وچ حرام آ ونجے جسم وچ حرام دا لقمہ آ ونجے ایمان شریف چلے ویندا گوشت پکا کے سونے جے کھانے بنا کے کھینائیے تے او نیک بندہ اوے نماز دے اندر کھڑے سبحان اللہ 26 دیواراں تھی گن پیچھے آدھی کھڑی ہے سیدہ 26 دیواراں تھی گن نہ کچھ کھاندے نہ کچھ پیندے خبر نہیں تو کیویں کھڑا جیندے دیکھ تے صحیح تیرے واسطے سونے کھانے بنا تے کھینائیاں ایک لقمہ تا کھانے دا کھا جا سارے ہاتھ وچوں ارادہ تا ایو ہا بھی جلے لقمہ کھاسی ہاتھ دو دید کرے سی ایمان دے کھڑ سی پر مسلمانوں جوان دی دھاڑ نکل گئی ہے بی بی اپنے کھانے پچھا والا بن میں کو تیرے کھانیاں دی ضرورت کوئی نہیں جڑے محبوب دے کلمے دی لج رکھی کھڑا وہ کریم ذات میں کو ہر رات اپنے ہتھے نال کھانے کھواوے دیئے میں کو تیرے انہیں کھانے دی لوڑ کوئی نہیں اپنے کھانے پچھا والا بن جڑے لجپال نبی دا کلمہ پڑھے میں جس محبوب دے کلمے دی لج رکھی وہ کریم آقا دی پاک ذات میں کو ہر رات اپنے پاک ہتھے نال کھانے کھواوے دن مسلمانوں او مئی دا دل پسیجے بول پوندیے آدھیے اے سیدہ مہربانی فرما جس نبی دا تے کلمہ پڑھے اس نے استقامت رکھی ہوئی میری دلی یا دعا ہے میرا دل دا ارادہ ہے میں کو لجپال نبی دا کلمہ پڑھا جائے میں کوئی اس محبوب دا کلمہ پڑھا جوان کلمہ پڑھایا وہ میں بول پوندیا دے سعید ہن دا کلمہ گو مسلمان بھیڑ بڑھ گئی ہیں توجہ ہے توجہ کلمہ پڑھ کے تھوڑے دین تے آ گئیاں اگے عیسائی حامی ہن کلمہ پڑھا کی دئی مہربانی فرما ہن تا ہک دید میرے والے پاسے بھوا کے دیکھا میں کو اللہ کتنا حسین بنایا ہے جوان بول پوندے آدے بی بی مہربانی فرما ہن تے تیری عزت دی حفاظت کی دیا میں اسلام دی ہم صحیح سمجھ کے ہن تو کلمہ پڑھ کے مسلمان تھی گئی ہیں ہن میرے تے فرض تھی گئے تیری عزت دی حفاظت کرے سا اپنی اماں دی جئی سمجھ دے مانا کہ مجھ میں قوت اظہار نہیں آپ اشاروں کی زبان تو سمجھتے ہوں گے توجہ ہے جتنا بھی میں کوشش کیتی ہے این وجہ کنے کیتی ہے جو تو اسلام دی ہم صحیح ہے میرے تے فرض تھی گئے ہن تو کلمہ پڑھ کے مسلمان تھی گئی ہیں ہن میرے تے فرض تھی گئے تیری عزت دی حفاظت کرے سا اپنی اماں دی جئی سمجھتے توجہ ہے آج تا رشتہ دار محفوظ کہنی ہمسایہ محفوظ کہنی ماں جایا محفوظ کہنی توجہ ہے جے سچ آدھا تا جگ لڑ دے جے چپ بہنا تا دل سڑ دے نہیں ویلا سچائی دا وقت سراسر بے حیائی دا اج بے حیائی دا دور ہے بس میں اپنے انہیں گالی تے اکتفا کرے نا میرے بھراواں دا حکم ہے چھڑیاں دی چھت ہے شتیر ہن کھجور دے سن دیو نا یار اے چھڑیاں دی چھاتے آہی اے چھڑیاں دی چھاتے آہی اے چھڑیاں دی چھاتے آہی چھتیر ہن کھجور دے دہدی ہے دنیا چل بے حضور دے اے چھڑیاں دی چھاتے آہی توجہ ہے یار اچھا سارے احباب سن دے منٹ صرف دور رہ گئے میں اپنے بزرگاں دا ایک کلام کو سنینا ہر دل عزیز کلام ہے الحمدللہ رب العالمین جویں میرے دادے سی علیہ رحمت دا اے تقریری مشن ایویں جاری و ساری ہے ایویں تدریسی مشن بھی جاری ہے اللہ رسول دا فضل ہے کہ تھئی انہاں دے ناد تے جامعہ انوار کوثر دنا ہے کہ تھئی جامعہ فیضان کوثر دنا ہے کہ تھئی جامعہ صدیقیہ کوثر العلوم دنا ہے کہ تھئی جامعہ انوار حبیب دنا ہے اس ٹائم 27 مدرسے میرے بزرگاں دے ناد ہوتے الحمدللہ میں میرے بھائی قبلہ مفتی صاحب اسا مل کے اللہ دے فضل دے نال اپنے علاقے وسیب دے تعاون دے نال چلا رہے دعا کرو اللہ ہمت عطا فرماوے اے نعت میں پڑھدا پیاں تے انہاں دا ایک جامعہ ہے کوثر العلوم
آگو ماہ رمضان شریف آمن والا ہے. اس رمضان شریف دے وچ اساں اتھا باقاعدہ دے طور تے شروع کرنے تراویاں تے انہاں تراویاں دے واسطے صفحہ گھندے ہیں. صفحہ بھی گھندے ہیں. بچیاں دے قیدے قرآن کریم گھننے قرآن مجید مسجد دی خدمت واسطے. میں زیادہ نہ میں کہا کہ بھئی کوئی گال نہ آدھا صرف نات دی ویل سمجھ کے وہ ویل میں کوئی بھی مل ویسی تے نالے مسجد دی خدمت ہی تھی ویسی نات دی ویل ہی تھی ویسی تے اللہ دے گھر دی خدمت ہی. سارے احباب جتنے بیٹھے ہو 100 پھر دیو 50 پھر دیو جو پھر دیو لکھ پھر دیو جو اللہ تھا کو توفیق عطا جا فرماوے. نات دی ویل سمجھ کے دو چار دوست وچ اٹھی پوسو وے چھڑی آندی چھاتے آئی چھڑی آندی چھاتے آئی چھتی رہن کھجور دے دہتی ہے دنیا چل بے حضور دے چھڑی آندی چھاتے آئی تڈیا دا پیسو درم سرانا کبال دا پتھورت دیرا آمنا دلال دا پتھورت دیرا آمنا دلال دا آندے جو لوگ دیکھن ہاتھ جا کے اپنے ذرا سبحان اللہ. آندے جو لوگ دیکھن ہن دور دور دے دہتی ہے دنیا چل بے حضور دے چھڑی آندی چھاتے آئی پتھرات تیرا ہاتھ شاہ زمان دا چموتا قدمیا کے چن آسمان دا چموتا قدمیا کے چن آسمان دا چکو دا قدم میں آکے سے چکو دا قدم میں آکے چن اس نور دے دہتی ہے دنیا چل بے حضور دے چھڑی آندی چھاتے آئی اما عائشہ دا حجورا مبارک مقام ہے خلق تا خالق پڑھتا اکھرتے سلام ہے. توجہ نہیں گئی توجہ میرے پاس ہے. حضرت ابو ایوب انصاری رحمت اللہ تعالی علیہ دا یہ مکان جتا محبوب مصطفیٰ نے میزبانی دا شرف عطا فرمایا ہے. یہ مکان یہ حجرہ کریم آقا علیہ السلام کو پیش کیا محبوب خدا پسند چا فرمایا تو یہ حصے آیا حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی والہی مقام کو محبوب قبول چا فرمایا. اج روضہ ہے کریم آقا علیہ السلام دا ول تھوڑا ساڈا رب اپنے فرشتیاں کو نال لا کے صبح بھی تے شام ہی اپنے یار تے درود و سلام کھڑا پڑھ دے. اے اما عائشہ دا حجرہ مبارک مقام ہے خلوقت خالق پڑھتا اکھرتے سلام ہے. مقرر ملائکہ تھے شام و سحور دے دہتی ہے دنیا چل بے حضور دے. کوثر فقیر دا کیڑا قصور ہے یہ کچھ عہد مدنی اللہ دا نور ہے یہ کچھ عہد مدنی اللہ دا نور ہے. چھیڑے تے جوڑو ویندنا جھگڑے تے ٹورو پوندنا او سکے لنگور دے دہتی ہے دنیا چل بے حضور دے. دعائے اللہ تعالیٰ میرا پڑھنا آپ احباب تو سننا اپنی پاک بارگاہ قبول و مقبول فرماوے. باخر